اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد بھائی جڑے دوست اپنا قیمتی ٹائم کڈھ کے تے مسجد دی طرف آئے نے باہر سین دے وچ بیٹھے نے انہاں اگے گزارش ہے کہ مہربانی کر کے تے اندر تشریف لے آؤ تاکہ پروگرام دا آغاز شروع کیتا جائے کالا رنگ تے حبش دے رہن والا تے کیتا پیار نبی نو دل لا کے کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار نبی نو دل لا کے کافر کہندے نے کلمہ چھڈ دے تو پتھر مارن تلیاں وچ کل لا کے بلال آکھیا کلمہ نہیں چھڈنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے رب حسین بلال دا ونڈ چھڈیا ہر سونے مکرے تے تل لا کے حبش تو آیا اے لال تک لے کالے رنگ چے جمال تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹردا اے زمین اتے جنت دے وچ شور پیا ٹردا اے زمین اتے جنت دے وچ شور پیا بھائی اگے بھی آخیا کہ جڑے دوست احباب باہر بیٹھے نے مہربانی کر کے تے مسجد دے اندر تشریف لے آؤ میں پوچھیا عید دے چن کولو تے کسے تینوں عید کرائی ہے چن آکھیا میری زندگی وچ او تے ایک ایو جی رات وی آئی ہے اس عرب ملک دی دھرتی تے تے ایک سونے انگل گوائی ہے اس انگل دے راز اشارے تے تے میں ترٹ کے عید منائی ہے گے گزر زمانے ظلمت دے تے ہن حق دی روشنی چھا گئی او مسے چھٹیے جان خزاواں تو تے ہن رت بہار دیا گئی او مینو حب نبی دے آبادی جنت دارا تڈا گئی سونے نبی دا جو پہلا رفیق سونے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دا نا صدیق او دا نا صدیق سونے نبی دا جو پہلا رفیق سونے نبی دا
جو پہلا رفیق منکر نو آکھو او دا نا صدیق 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 سونے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دا نا صدیق صدیق اکبر ہے پہلا خلیفہ صدیق اکبر ہے پہلا خلیفہ دوہ درج دیئے سائندی رفیقہ دوہ درج دیئے دوہ درج دیئے سائندی رفیقہ او دا نا صدیق او دا نا صدیق سونے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دا نا صدیق او دا نا صدیق